تے میرے پاک پیغمبر نے اوتھے ممبر تے بیٹھیاں ہی نال فرمایا او میرے صحابیو انصاریاں دے نال پیار کر دے رہا جے، انصاریاں دے نال محبتاں کر دے رہا جے۔ لوگ ود دے جا رہے نے، میرے انصاری گھٹ دے جا رہے نے، انہاں انصار دے نال پیار کر دے رہا جے، انہاں انصاریاں دے نال محبتاں کر دے رہا جے، انہاں نو دکھ نہ دیا جے، تکلیف نہ دیا جے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنا ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا۔ اے گل کر کے میرے پاک پیغمبر نے نال ایک گل کر دیتی ہے۔ آقا پاک فرماندے نے او صحابیو تہاڈا کی خیال ہے اگر اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے او اللہ دی ملاقات پسند کر لوے یا دنیا تے رہنا پسند کر لوے، اس بندے نے اللہ پاک دی ملاقات نو پسند کر لیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایوی گل اکثر و بیشتر صحابہ کرام نہ سمجھ سکے سوائے میرے ابو بکر صدیق دے رضی اللہ تعالی عنہ۔ ابو بکر فرماندے نے اس طرح دے اختیارات بلا اللہ پاک کسی عام بندے نو دے سکتا ہے، اس طرح دے اختیارات جڑے نے اللہ پاک اپنے نبیاں نو عطا کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن ساڈے تے موت آندی ہے سانو پوچھ کے نہیں آندی، ساڈے کولو اجازت لے کے نہیں آندی۔ صحابہ کرام تے موت آئی ہے، کسے صحابی دا واقعہ نہیں آندا کہ صحابی دے کولو موت دی اجازت لئی ہوئے تے بعد دے اندر فرشتے نے اودی روح نو قبض کیتا ہوئے۔ اے وتیرا اور اے جڑا منصب ہے سوائے انبیاء تو اللہ پاک کسے نو عطا نہیں کردا۔ اے گل میرے پاک پیغمبر نے کیتی۔ سبحان اللہ سبحان اللہ۔ ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا۔ آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے گلاں باتاں کر کے میرے پاک پیغمبر اپنے گھر دی طرف چلے گئے۔ صحابہ کرام نے سہارا دیتا ہے تے دوبارہ علی تے فضل بن عباس دے کندھیاں تے سہارا لے کے نبی پاک اپنے گھر دے اندر تشریف لے گئے۔ ابو سعید خدری فرماندے نے کائنات دیو لوگو اے جڑا ممبر تے کھڑا ہونا نبی پاک دی زندگی دا آخری موقع سی، اس تو بعد نبی پاک دوبارہ ممبر تے کھڑے نہیں ہو سکے صلی اللہ علیہ وسلم۔ ابو سعید خدری فرماندے نے میں تے نبی پاک دا چہرہ ہی تکدا رہا ہاں، آقا پاک نو وینا ہی رہا ہاں۔ اے جمعرات دا دن نے تے نبی پاک دی بیماری کچھ بہت زیادہ بڑھ گئی ہے۔ ذرا غور کرنا، توجہ فرمانا۔ تے مغرب دی نماز میرے پاک پیغمبر نے پڑھائی ہے تے مغرب دی نماز تو بعد بلکہ مغرب دی جماعت دے اندر فرضاں دے اندر میرے پاک پیغمبر نے پہلیاں 2 رکعتاں دے اندر سورہ مرسلات دی تلاوت کیتی ہے، بڑی لمبی نماز مغرب پڑھائی ہے۔ آقا پاک نماز مغرب پڑھا کے گھر دے اندر چلے گئے۔ عشاء دی اذان دا ٹائم ہوندا ہے، میرے بلال پیارے نے اذان پڑھ دیتی ہے۔ اللہ اکبر اللہ اکبر اذان پڑھ کے میرے پاک پیغمبر دا انتظار پہ کردے نے۔ صحابہ کرام جماعت دے واسطے بیٹھے نے، آقا پاک دے انتظار دے اندر نے۔ ادھر میرے پاک پیغمبر دے مغرب دی نماز تو بعد گشی دے دورے طاری ہو جاندے نے۔ خدا دی قسمیں بیماری بڑھ دی جا رہی ہے، آقا پاک نو گشی دے دورے پہنے شروع ہو گئے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے دوبارہ معوذاتن پڑھ کے دم کرنا شروع کر دیتا ہے، اور ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے اے پانی دیاں پٹیاں کرنیاں شروع کر دیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا پاک فرماندے نے ایک لکڑی دا پیالہ منگوایا جائے، اس لکڑی دے پیالے دے اندر پانی پایا جائے، لکڑی دے پیالے دے اندر پانی پایا جاندا ہے۔ آقا پاک بار بار اپنا ہاتھ پاک اس لکڑی دے پیالے دے اندر بھگو کے
پاک بار بار اپنے چہرے تے مار دے پے نے تھوڑا جا ہی فاقہ ہوندا ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھدے نے عائشہ دس کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول بھلا تواڈے تو بغیر صحابہ کرام نماز کس طرح پڑھ سکدے نے اللہ دے رسول تواڈے انتظار دے اندر نے میرے پاک پیغمبر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ اپنے بابا ابو بکر نو کوئی عشاء دی جماعت کروا دین اپنے بابا ابو بکر نو کوئی عشاء دی جماعت کروا دین ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول تانوں پتہ ہے کہ ابو بکر دا دل بڑا تھوڑا ہے تواڈے مصلے تے کھڑے ہون دی جرت نہیں کر سکدا تواڈے مصلے تے کھڑے ہون دی ہمت نہیں کر سکدا اے ہمت آ سکدی ہے تے خطاب دے پتر عمر نو آ سکدی ہے آقا پاک فرماندے نے عائشہ میں جو کہہ رہا ہاں ابو بکر نو جماعت واسطے کھڑا کر دیو بلکہ میں نہیں کہہ رہا عرشاں والا رب رحمان کہہ رہا ہے اگر سونے تیرے تو بعد اس پوری امت دا امام ہے عائشہ دا بابا ابو بکر رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق نے نماز عشاء پڑھائی ہے اگو جمعے دا دن آ جاندا ہے اگو ہفتے دا دن آ جاندا ہے اتوار دا دن گزر جاندا ہے سوموار دا دن آ گیا تے 12 ربیع الاول آ جاندا ہے اور ظالماں بدبختاں 12 ربیع الاول والے دن جس دن جھنڈیاں لانا شرم نہیں آوندی بازار سجانا حیا نہیں آوندی نبی پاک دے جلوس کڈنا غیرت نہیں آوندی اللہ دی قسم پتہ نہیں کیڑیاں کیڑیاں خرمستیاں نبی پاک دے نام تے ہو رہیاں نے شرم نہیں آوندی حیا نہیں آوندی میں دسنا چاہنا اج بدبخت ظالم لعین سانو کہندے نے کہ وہابی جھنڈیاں نہیں لاوندے وہابی بازار نہیں سجاوندے اور وہابی جناب علی اے جلوس نہیں کڈ دے تے میلاد نہیں کڈ دے اللہ اکبر کبیرہ سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں اور ظالمہ سانو کہنا ایک بندہ کہن لگا تانوں ساڑن واسطے کیا جاندا ہے اور ظالمہ سانو ساڑن واسطے کیوں کہنا تو تے اپنی آخرت برباد کرن واسطے جملے کہندا پیا ہے اے جملہ مینوں دس کے کیدے تے جا رہا ہے سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں مینوں دس کے جملہ اے تیرا فکرہ کیدے تے جا رہا ہے خدا دی قسم اے تیرا جملہ ماں عائشہ صدیقہ تے جا رہا ہے اے تیرا جملہ ابو بکر صدیق تے جا رہا ہے اے تیرا جملہ عمر فاروق تے جا رہا ہے اے تیرا جملہ حضرت عثمان ذوالنورین تے جا رہا ہے اے تیرا جملہ حیدر کرار تے جا رہا ہے اے تیرا جملہ حضرت انس بن مالک تے جا رہا ہے اے تیرا جملہ ماں جی سیدہ فاطمہ تے جا رہا ہے اے تیرا جملہ حسن پاک تے جا رہا ہے اے تیرا جملہ حسین پاک تے جا رہے سانو کہنا ہے کہ سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں بلکہ میں کہنا گودے عائشہ صدیقہ میں آقا وفات پا گئے گودے عائشہ صدیقہ میں آقا وفات پا گئے شیطان کو جشن کی سوجی صحابہ پہ غم چھا گئے اللہ اکبر کبیرہ ذرا غور کرنا ذرا توجہ فرمانا آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد